بولو سارے بولو اللہ نو شرک بھی پسند نہیں تے مل کے بولو کبر بھی پسند نہیں۔ اللہ نو پسند پتا کی یہ توجہ فرمانا، اللہ نو پسند دے وے محنت بندہ کرے، تکے بندہ کھائے اور دن رات بندہ ایک کرے، لیکن جدوں اللہ عزت دا تاج بندے دے سر تے رکھے نا تے بندہ کہے لا حول ولا قوت الا باللہ، اللہ میں تے پٹھیاں دے قابل بھی نہیں سا، اللہ اے جو کچھ میرے کول ہے اے دے چلا میرا کوئی کمال نہیں، اے ساریاں تیریاں رحمتاں نے، اے ساریاں تیریاں برکتاں نے، اے ساریاں تیریاں توفیقاں نے۔ تو میرے پیارے بھائیوں کئی دل ہوندے نے متکبر اور کئی دل ہوندے نے ٹیڑے، وہ آندا ہے نا غالباً حدیث پاک اندر کلکوزل مجخیہ، یا جب قرآن چ اللہ نے فرمایا فلما ازاغ اللہ قلوبہم، جدوں انہاں نے ٹیڑا رستہ اختیار کیتا رب نے انہاں دے دل بھی ٹیڑے کر دیتے۔ نبی علیہ السلام نے فرمایا جویں برتن تے گلاس نو الٹ دئیے نا، کئیاں دے دل ٹیڑے ہوندے نے، انہاں چ نہ کوئی حدیث جاندی ہے نہ کوئی ایت جاندی ہے۔ تسی دیکھیا ہوئے گا مریض کے کھبے سجے تانوں کئی جلسائی مل جانے نے جڑے 25 سال تو جلسے بھی سن دے نے، 25 سال پہلے بھی سود خور سن اج بھی سود خور نے، 20 سال پہلے بھی چگل خور سن اج بھی چگل خور نے، 20 سال پہلے بھی منافقت کر دے سن اج بھی منافقت کر دے نے۔ دعا کرو کسے بندے دا دل ٹیڑا نہ ہوئے۔ پھر قرآن پاک نے ایک جگہ تے فرمایا فویل للقاسیات، ایسے لوگ کہ جنہ دے دل سخت نے انہاں لے بھی جہنم دی وادی ویل ہے۔ اللہ پاک دلان دی سختی تو بھی بچائے، اس چیز دی بھی بڑی اصلاح ہے کہ کسے بندے دا دل سخت نہ ہوئے۔ رسول پاک علیہ السلام دی تو ہم نے ایک میں حدیث سنا دینا، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 24 گھنٹیاں دے اندر، صرف میں تہاڈا نا ذوق ویکھ کے چند علمی باتاں تہاڈے نال تمیدی طور تے کیتیاں نے، ورنہ میں اصل موضوع انشاءاللہ شروع کر لگا۔ توجہ فرمانا، اے جڑی ہے نا دل دی سختی، رسول پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ 24 گھنٹیاں جے گلاں بہتیاں کردا ہے، اللہ دا ذکر تھوڑا کردا ہے، حسن درجے دی روایت ہے، فرمایا اللہ او دے تے پہلا عذاب نازل کردا ہے کہ اللہ تبارک و تعالی اس بندے دے دل نو سخت فرما دیندے نے۔ توانوں میں اللہ دا واسطہ دے کے کہنا میرے پیارے بھائیو ادھر ویکھو، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اے ہزاراں دی تعداد اندر پڑھو۔ یا حیو یا قیوم برحمتک استغیث، ہزاراں دی تعداد اندر پڑھو۔ آج دے جلسے دا خلاصہ اینڈ اختتام ہے جے اوے غیبت سننی بھی نہیں، غیبت کرنی بھی نہیں۔ جڑا بندہ غیبت سندا ہے اللہ پاک کو دے دل نو سخت کر دیندے نے، جڑا بندہ غیبت کردا ہے اللہ پاک کو دے دل نو سخت کر دیندے نے۔ سننے بھی داؤد دی روایت، شاید تسی توجہ نہیں کیتی، میں 10 طرح دے دل بیمار دل تواڈے سامنے رکھے نے۔ 11واں سننا، فرمایا کئی ایسے دل نے کہ جڑے مردہ نے۔ رسول پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے وہ زندہ دل ہے، اور جڑا اللہ دا ذکر نہیں کردا مردہ دل ہے، چل دی پھر دی لاش ہے۔ اور اگر تسی مینوں تھوڑی جی توجہ دیو نا، میرے اج دے سارے پروگرام دے اندر اے حدیث ریڑھ دی ہڈی جے، میرا بس چلے تے میں تواڈے متھیاں تے لکھ دیاں۔ اج میرے پیارے بھائیو نمازاں اندر رونا کیوں نہیں، جلسے اندر اسی آنسو کیوں نہیں بہاندے، قرآن پڑھ دیا ساڑھے آنسو کیوں نہیں بہندے، دل مردہ ہو گئے نے۔ نبی علیہ السلام نے فرمایا وَلَا تُكْسِرُوا الذِّحْكَ فَإِنَّ كَسْرَةَ الذِّحْكِ تُمِيتُ الْقُلُوبَ، جڑا بندہ گل گل تے کہہ کے ماردا ہے، جڑا بندہ گل گل تے کھل کھلا کے ہسدا ہے، فرمایا گل گل تے کہہ کے لگانے والا، کھل کھلا کے ہسنے والا، اللہ پاک کو دے دنیا تے عذاب نازل کر دینے، اللہ پاک اس بندے دے دل نو مردہ کر دیندے نے۔ حضرت قاری مزمل رشید صاحب، حضرت قاری اجاز حافظہ اللہ صاحب اور دیگر جڑے ذمہ داران بیٹھے نے، انہاں دی وساطت دے نال، انہاں دی موجودگی اندر میں حکومت بالا کولوں اس بات دی درخواست کرنا، اللہ دا واسطہ دے کے کہنا تھیٹر بند کر دیو، اے جننے جگت بازی دے پروگرام اور مذاق راتاں دے پروگرام، اللہ دی عزت دی قسم انہاں پروگراماں والیاں نے تواڈی آن والی نسل دے دلاں نو مردیاں کر دیتا ہے۔ جگتاں کرنے والے، فرشتیاں نو مذاق کرنے والے، قبراں نو مذاق کرنے والے، داڑھی نو مذاق کرنے والے، پردیاں نو مذاق کرنے والے، اور گل گل تے جگتاں لطیفیاں تے ہسنے والے، اللہ دی عزت دی قسم لوگوں پیغمبر علیہ السلام نے فرمایا دل مردہ
رب دا واسطہ دے کے کہنا کہ فیس بک تے مجاہد بن کے جیا کر، سوشل میڈیا تے مجاہد بن کے جیا کر، یوٹیوب تے مجاہد بن کے جیا کر، اپنی علماء دے کلپ شیئر کریا کر، احادیث شیئر کریا کر۔ انہاں چیزاں نہ اللہ پاک دلاں نو مردہ کر دیندا ہے۔ میری قوم دے سب نالوں بڑے مجرم اے پروڈیوسر حضرات جے، اداکار جے، گلوکار جے، جنہاں نو تسی فنکار کہندے جے، گلوکار کہندے جے، اللہ دی قسمیں تہاڈی اولاد دے مجرم، اسلام دے مجرم، نبی پاک دے مجرم، دین دے مجرم۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اس ریاست دی اندر اس جگت بازی، مذاق راتاں ٹھیتراں دی کوئی گنجائش نہیں۔ تو آئیے بہت سورج جڑا موضوع میں تسا احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا، صرف انشاءاللہ میں زیادہ نہیں، تقریباً 15-12 منٹاں دی اندر تو آڈے سامنے 5 چیزاں بیان کرنیاں نے، جنہ دے نال انشاءاللہ اللہ پاک دلانو نور و نور فرما دے گا، جنہ دے نال اللہ پاک دلان دی اصلاح فرما دے گا۔ ذرا مل کے بولو ہاں انشاءاللہ اللہ دی رحمت نہ کنیاں چیزاں میں بیان کرنیاں نے؟ ادھے بولے ہو، پھر بولو کنیاں بیان کرنیاں نے؟ ہون ادھے بولے تو میں 10 کر دینیاں نے، مل کے بولو کنیاں بیان کرنیاں نے؟ کتے 5 تن پاک دے منکر تے نہیں بیٹھے؟ الحمدللہ اسی 5 تن پاک نامی پیار کرنے ہیں، توجہ رکھے ہو، اسی آنے ہیں صرف 5 تن پاک نہیں، سب تن پاک۔ تن دا معنی ہے دانا، جیڑا بھی دانا نبی پاک دے قریب آیا ہے اللہ نے پاک کر کے اپنی پاک جنت دا مہمان بنا دیتا ہے۔ تو آئیے دلوں دی اصلاح دے حوالے دے نال میں 5 گزارشات تواڈے پیشے خدمت کرنا۔ سنیے الہ العالمین نے کی فرمایا ہے۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ کل قیامت والے دن بندے دا مال بھی بندے دے کم نہیں آئے گا، کل قیامت والے دن بندے دے بیٹے تے اولاد بھی بندے دے کم نہیں آئے گی، الا من اتى اللہ بقلب سلیم۔ وہی بندہ کامیاب ہوئے گا جڑا اللہ دے کول سلامتی والا دل لے کے آئے گا۔ فرمایا من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب۔ وہی بندہ کل قیامت والے دن کامیاب ہوئے گا جڑا اللہ دے کول جھکن والا دل لے کے آئے گا، عاجزی والا سجدے والا دل لے کے آئے گا۔ حضرات ذی وقار دلان دی طہارت بڑی ضروری ہے، دلان نو غسل دینا بڑا ضروری ہے، دلان تے مانجا مار کے رکھنا بڑا ضروری ہے، دلان دی اصلاح بہت ضروری ہے، دلان دی اصلاح بہت زیادہ لازمی اس لیے بھی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک تواڈیاں شکلاں نہیں ویندا، اللہ پاک تواڈے جسم نہیں ویندا، اللہ پاک تواڈے جسے نہیں ویندا، ولکن ينظر الى قلوبکم، اللہ پاک دے تواڈے دلاں دیاں کیفیتاں ویندا ہے۔ میرے بندے دے دل اندر حیا کنا ہے، میرے دل بندے دے دل اندر خشیت کنی ہے، میرے بندے دے دل اندر تقوی کنا ہے، میرے بندے دے دل اندر للہیت کنی ہے، میرے بندے دے دل اندر خیر خائی دا جذبہ کنا ہے۔ اچھا میں مرید کے دے اندر ایک سوال کرنا چاہنا ہے، اے تیرا چہرہ لوگاں نے ویکھنا ہوندا ہے تے کریم بھی لانا ہے، صابن بھی لانا ہے، دیہاڑی دی 38 واری بھی دھونا ہے، اے تیرے کپڑے لوگاں نے ویکھنے ہوندے نے، مہنگے تو مہنگے برانڈ پانا ہے تاکہ تیری عزت بن جائے تے لوگاں دی نظراں اندر مقام بن جائے۔ اللہ دے بندے دیکھیا کر اللہ تیرا دل ویندا ہے تے اللہ پاک دل اندر اگر اللہ ویکھے نا انابت ہے، توکل ہے، خشیت ہے، للہیت ہے، خوف خدا ہے، محبت الہی ہے، محبت رسول ہے، پھر اللہ پاک اپنے بندے نو محبت دے سارے خزانے عطا فرما دیندے نے۔ تے جے بندہ ٹھڈوں پلیت ہوئے، دل دا منافق ہوئے اور دنیا دی حب اور دنیا دی محبت اور شہوت دی اندر دل اٹیا ہوئے، پھر بندہ اللہ پاک دیاں نظراں دی اندر مقام پیدا نہیں جے کر سکدا۔ بلکہ رسول پاک علیہ السلام دے کولوں پوچھیا گیا اللہ دے نبی علیہ السلام سب نالوں افضل ترین انسان کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا جیدا دل صاف ہے، جیدا دل پاک ہے، جیدے دل اندر حسد بھی نہیں، جیدے دل اندر گناہ بھی نہیں، جیدے دل اندر کینہ بھی نہیں، جیدے دل اندر بغض بھی نہیں۔ لو جی دعا میں کرنا، محبت نامن کہنا، اللہ پاک سانو سلامتی والا دل عطا فرما۔
پھر بولو اللہ پاک سانو قلب منیب عطا فرما. فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم. سلامتی والا جڑا دل لے کے آئے گا کامیاب ہوئے گا. حضرات دی وقار سنیے جڑی میں پہلی بات کرنی چاہنا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنے دل دی اصلاح کرنی چاہتا ہے وہ دے کرن والا پہلا کام ہے دعا کریا کر. پنجابی دے اندر دعا کریا کر, اردو دے اندر اللہ پاک میرے دل دی اصلاح فرما دے, اللہ پاک میرے دل دیاں غفلتاں دور کر دے, اللہ پاک میرے دل دا ٹیڑ پن دور کر دے, اللہ پاک میرے دل دا مردہ پن دور کر دے, اللہ پاک میرے دل دی سختی دور کر دے. پنجابی اندر بھی کریا کر, اردو اندر بھی دعاواں کریا کر, پر دو دعاواں بڑی کثرت محبت نہ پڑھیا کر. ایک دعا ہے وے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. اللہ پاک جے توحید تے دل نو قائم کر دیتا ہی, نبی دی سنت تے دل نو قائم کر دیتا ہی, حیات اخلاق تے اللہ جے دل میرا ٹھہرا دیتا ہی تے میرے دل نو ٹیڑا نہ کری. اچھا جی اے جڑی دعا ہے نا ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. انہوں اشراق اندر بھی پڑھیا کر, تہجد اندر بھی پڑھیا کر, نوافل اندر بھی پڑھیا کر. میں اپنے اکثر بیانات اندر بات کہنا رفع الیدین سنت ہے, اچھی آمین کہنا سنت ہے, پیرنا پیر لگانا سنت ہے, لیکن نفلہ دی اندر ایک آیت نو پڑھنا تے بار بار پڑھنا, چوم چوم کے پڑھنا تے رو رو کے پڑھنا, اے بھی میرے نبی پاک دی نادر سنت ہے. ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. ذرا 40 دن پڑھ کے دیکھ, کوئی سوا مہینہ پڑھ کے دیکھ, کوئی 2 مہینے پڑھ کے دیکھ, کوئی 1 سال اس آیت میں اپنے نفلوں دے اندر پڑھ کے دیکھ, دعاواں دے اندر پڑھ کے دیکھ. اللہ تبارک و تعالی تیرے دل نو نور دے نال بھر دین گے, تیرے اللہ تیرے دل نو توکل دے نال بھر دین گے, اخلاص دے نال بھر دین گے. اللہ پاک تیرا شرح صدر فرما دین گے. اور دوسری دعا نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا انس بیان کر دینے اکثر پڑھیا کر دے اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک, اللہم یا مصرف القلوب صرف قلبی علی دینک. اس سجدے اندر پڑھیا کر, اسلام پھرن تو پہلے پڑھیا کر اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. اینا دعا نا میرے بابے ہو بڑا نور ملدا جے, تے جوانو جے کتے جوانی اندر دعا لب جان تے اللہ دا شکر ادا کری. اللہ پاک بڑا نور تے بڑی خیر و برکت ادا کردہ ہے. میں خواتین دی خدمت اندر بھی گزارش کرنی چاہنا, میریو بیٹیو, میریو بہنوں, میریو پہنوں, چغل خور عورت کو نہ بیٹھیا کرو. ایسی عورت کو نہ بیٹھو جڑی عورت خامن دے گلے کر دیئے, ایسی عورت کو نہ بیٹھو جڑی دین تو دور ہے تے جیدہ دل اللہ دی یاد تو غافل ہے. ایسی عورت کو بیٹھو جڑی ذکر دی بات کر دیئے تے رب دی بات کر دیئے, دعاواں پڑھ دیئے تے دعاواں سکھان دیئے. جڑا بندہ ہے قرآنی تے نبی دعا پڑھ دے اللہ پاک کو دے دلان دی اصلاح فرما دین دینے. اور آئیے میں دلان دی اصلاح واسطے جڑا دوسرا عمل بیان کرنا چاہنا. فرمایا من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب. کل قیامت والے دن جنت دا مہمان ہوئے گا جڑا سلامتی والا دل لے کے آیا, جڑا رب کے چکھن والا دل لے کے آیا, قلب منیب لے کے آیا. دلان دی اصلاح دا دوسرا کام ہے اوے قرآن دا دوست بن جا, قرآن نو اپنا دوست بنا لے. جڑا بندہ قرآن پاک نہ دوستی کر لیندا ہے اللہ تبارک و تعالی او دے دل نو قرآن دے نور دے نال منور فرما دیندے نے. اچھا میں نہیں کیا قرآن پاک دی تلاوت کرنی ہے, صرف قرآن پاک دا ترجمہ پڑھنا ہے یا قرآن پاک نو تجوید نال پڑھنا ہے. قرآن پاک دی دوستی دا مطلب ہے کہ قرآن پاک تلاوت بھی کریا کر, سنیا بھی کر, ترجمہ بھی پڑھیا کر, ترجمہ کلاس بھی بیٹھیا کر. اور جڑیاں حفظ دیاں کلاساں نے نا ایتھے قرآن پاک دے نسخے حق حلال دی کمائی چو خرید کے نہ حافظ بچیاں نو دیا کر. جنہ اجر اللہ پاک حافظ بچیاں نو عطا کرے گا انہی اللہ پاک تینوں عطا کرے
پڑے گا میں تے قرآن پاک اندر پڑھیا جڑا قرآن دا دوست بن جائے یا قرآن جڑا دوست بن جائے اللہ پاک اس بندے دے دلان دی اصلاح کر دیندے نے قرآن فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین جیڑا بندہ تنہائی اندر قرآن پڑھ دے تے سمجھ کے پڑھ دے حضرت امام ابن قیم رحمہ اللہ نے مدارج السالکین دے اندر لکھے ہے آندے نے میں اللہ دے دین تے بڑا ہی غور کیتا ہے اور لوگوں بیمار دلان دا علاج اللہ پاک دا قرآن جے دکھی دلان دا علاج اللہ پاک دا قرآن جے سخت دلان دا علاج اللہ پاک دا قرآن جے حضرات زیوکار ایک دے دعاواں کر دے رہا جے چڑیاں میں دو دعاواں دسیا پڑھ دے رہا جے تے لوگاں کولوں بھی دعاواں کروان دے رہا جے اپنے بچیاں لی دعا کرایا کر اپنے لی دعا کرایا کر اور دوسری گالے قرآن پاک دی دوستی دی وجہ تو اللہ تبارک و تعالی دلان دی اصلاح کر دینے سنیے جڑی تیسری بات میں بیان کرنی چاہنا فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم اگر کوئی بندہ چاہتا ہے میرا دل نور و نور ہو جائے میرا دل توکل دے نال بھر جائے میں اپنے دل دیاں کھانا اللہ دی جنت ویکھنا دل دیاں اکھانا اللہ دی رحمت ویکھنا میرے دل دی اندر یقین دی کیفیت پیدا ہو جائے پھر تیسری گل ہے نیک بندیاں دی مجلس اندر بیٹھیا کرو اور تقوی والیاں دی مجلس اندر بیٹھیا کرو اللہ پاک دی قسم ہوئے لوگوں جڑا بندہ اہل الغفلہ غفلت والے لوگاں دے کول بیندا ہے جڑا بندہ چگل خوراں دے کول بیندا ہے جڑا بندہ ہر ویلے سیاست دیاں گلاں کرن والے دے کول بیندا ہے جنوں ہر ویلے صبح تو لے کے شام تک یا پیٹ دی فکر ہے یا جیب دی فکر ہے یا پیسے دی فکر ہے یا کاروبار دی فکر ہے جس بندے دی دوستی صرف دنیا داراں دے نال ہے او دا بھی جڑا دل زنگ آلود ہو جاندا ہے آہستہ آہستہ او دے دل چوں بھی نور ایمان ختم ہو جاندا ہے نیک لوگاں دی مجلس اندر بیٹھنا ہے اہل تقوی لوگاں دی مجلس اندر بیٹھنا ہے اوے موبائل بھی تیری ایک مجلس ہے موبائل بھی تیری ایک میٹنگ ہے اے موبائل بھی تیری ایک دوستی ہے چھدوں بھی تو فیس بک استعمال کرے یوٹیوب استعمال کرے سوشل میڈیا استعمال کرے اور کدی قاری شعیب صاحب دی تلاوت سنیا کر کدی مولا عبداللہ ناصر رحمانی صاحب دا کلپ سنیا کر کدی مولا سبتین شاہ نقوی دی بات سنیا کر کدی حضرت حافظ سعید صاحب دی مجاہدانہ گلہ سنیا کر کدی حضرت عبدالرحمن مکی حافظہ اللہ دے ولولہ انگیز کلپ سنیا کر دیگر علماء کرام محدثین دے بیان سنیا کر یعنی میں دسنا چاہنا جس بندے دی بینی کھلونی آوارہ لوگاں دے نالے جگت بازاں دے نالے اللہ دی عزت دی قسم اللہ پاک اس بندے دی زندگی دا نور ختم کر دیندہ ہے انہوں نے کدی نماز اندر رونا آیا ہے انہوں نے کدی جلسی اندر رونا آیا ہے انہوں نے کدی تہجد اندر رونا آیا ہے حتیٰ کہ بیت اللہ دے نال چمٹ وکے بھی خوشک اکھا لے کے واپس آ جاندہ ہے دلان دی نرمی دا راز یہ نیک لوگاں نال دلی محبت کرنا اور نیک لوگاں دے قدمہ چ بیٹھنا متبع سنت لوگاں دے نال پیار کرنا لو جی دعا میں کرنا ذرا تڑپ کے محبت دے نال آمین کہنا اللہ پاک سانو نیک لوگاں دی محبت نصیب فرما پھر بولو اللہ پاک سانو نیک لوگاں دی دوستی نصیب فرما اور نیک لوگاں نو اپنے گھر بلایا کرو انہاں نو کھانے کھلایا کرو انہاں کولو دعا کروایا کرو انہاں نو ملنا سعادت سمجھیا کرو بہر صورت آئیے میں آخری جڑیاں دو باتاں کرنیاں چاہنا فرمایا وَأُذْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ هَذَا مَا تُوعَدُونَ لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ مَنْ خَشِيَ الرَّحْمَنَ بالغیب وجاء بقلب منیب ادخلوها بسلام ذالک یوم الخلود لهم ما یشاؤون فیہا لهم ما یشاؤون فیہا ولدینا مزید چوتھی بات جے چاندے ہو دلان دی اصلاح ہو جائے پھر چوتھی گالے وے فکر آخرت اپنی آخرت یاد کرے آگر اپنی موت یاد کرے آگر اپنی قبر یاد کرے آگر اپنا جنازہ یاد کرے آگر اپنا کفن یاد کرے آگر توجہ میرے بل آخری باتاں سن لو اور لوگوں میں اللہ نو گواہ بنا کے کہنا
جنہاں نو اپنا پھٹا یاد ہے اپنا کفن یاد ہے وہ لوکاں دا مذاق نہیں جے اڑان دے وہ عزتاں نہیں جے لٹ دے انہاں دے پیٹ اندر لقمہ حرام نہیں جے جا سکدا اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مول پینا تیرے اس خالی خول دا ڈاڈا تو حساب دینا ایک ایک بول دا ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں قبر نو اڈیکا روز رہندیاں نے تیریاں موت ہر روز پاوے تیرے کر پھیریاں اپنے کفن یاد کریا کر اپنی قبر نو یاد کریا کر نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جنازہ پڑھ دا جڑا بندہ قبرستان جاندہ ہے کدی ماں دی قبر تے کدی بھائی دی قبر تے کدی جماعتی دی قبر تے اس وجہ تو اللہ پاک دلانو نرم کر دیندے نے اللہ پاک دلان دے زنگال اتار دیندے نے تائیں دے کہن والا کڑی سونی گل کہہ گیا ہے رکھ یاد کفن دیاں بندانو کر یاد قبر دیاں کندانو اجدو گند ویندے نا فیس بک تے یا زنا کرنا ہے رشوت لینا ہے حرام کرنا ہے یا بھڈے ماں باپ نو زخمی تے چھلنی کر کے انہاں دے آنسو بہانے اور انہاں دا دل چیرنے جو انہاں نو پریشان کرنا ہے کدی اس گل نو یاد کر لیا کر کے اے ہی تیرا وجود جا کے انہاں نے قبر اندر رکھ دینے تے جے روشن دل نہ لے کے گیا تے اج کل تے قبر تے جا کے کوئی دعا بھی نہیں کردا رکھ یاد قبر دیاں کندانو کر یاد کفن دیاں بندانو چھڑ جانیں سب زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ چوتھی گل جتنا بندے دا دل جڑا ٹھیک رہندا ہے دل اندر نور رہندا ہے گناہ دا جذبہ دل چوں نکل جاندا ہے نیکی دا شوق پیدا ہو جاندا ہے موت نو یاد کریا کر جنازے نو یاد کریا کر غسل نو یاد کریا کر قبر نو یاد کریا کر اللہ پاک دی بارگاہ دی پیشی نو یاد کریا کر فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم فکر آخرت دے شیر سنیا کر فکر آخرت دیاں ایتاں پڑھیا کر موت والیاں ایتاں پڑھیا کر قبر والیاں حدیثاں پڑھیا کر اپنے گھر دے اندر مولانا اقبال کلانی دا سیٹ رکھ لے قیامت دا بیان پڑھیا کر قبر دا بیان پڑھیا کر موت دا بیان پڑھیا کر حضرات عزیزکار آخری گل کر کے ہن میں انشاءاللہ دعا کر لگا جیڑا بندہ چاہندا ہے اللہ میرا شرح صدر کر دوے جیڑا بندہ چاہندا ہے اللہ میرا دل نور نہ پر دوے میرے دل چو شہوت چلی جائے میرے دل چو برائی دا جذبہ چلے آ جائے میرے دل چو ہر قسم دی دنیا دی محبت کھرچ لئی جائے اللہ میرے دل نو پاک تے صاف کر دے پہلی گالے وے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک ایک دن نا سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی علیہ السلام نو پوچھ ہی رہا اللہ دے نبی علیہ السلام ہے تسی اکثر دعا پڑھ دے رہندے ہو اے دلانو پھرن والیا میرے دل نو دین تے ثابت قدم رکھی اللہ دے نبی علیہ السلام دی وجہ کی ہے سیدانو نبی علیہ السلام کو سوال کیتا تے نبی علیہ السلام نے فرمایا ام سلمہ دل دیاں کفیتاں بدل دیاں رہندیاں نے سارے بندیاں دے دل اللہ دیاں دونگلاں دے درمیان نے اللہ جیویں چاہندا ہے انہاں نو الٹدا پلٹدا رہندا ہے تے میں ہر پل اللہ کو دعا کرنا اللہ میرے دل نو دین تے پھیر کے رکھی خیر تے پھیر کے رکھی نبی علیہ السلام دا دل کی پھرنا میریاں تیریاں تربیتاں ہو رہیاں نے اج دے اس مقام شرم و یا کانفرنس اندر ہے دو دعاواں تحفے اندر لے جاؤ دوسری گل ہے اللہ دا واسطہ دے کے کہنا امید کے دے باسی ہو کھبے سجے آنے والے ہو اپنی مسجد دے اندر ترجمہ کلاس قائم کرو اپنی مسجد دے اندر ترجمہ کلاس اندر بیٹھو اپنی قرآن ڈیری بناؤ تیری قرآن ڈیری ہونی چاہیے تیری بیٹی دی قرآن ڈیری ہونی چاہیے ساڈی تے قرآن دوستی ہے غصہ نہ کرے ہو اگر میں تواڈے چوں بھی چاہواں نا کوئی 70-80 بندے میں کھڑے کر سکنا جنہاں نوں آیت الکرسی دا ترجمہ
ترجمہ بھی نہیں ہوندا ساڈی قرآن دوستی ہے وے سورۃ البقرہ دی آخری دو آیتاں دا ترجمہ بھی نہیں ہوندا ساڈی قرآن دوستی ہے وے والعادیات ضبحا فالموریات قدحا سانو سورۃ عادیات دا ترجمہ بھی نہیں ہوندا چالی یار جے قرآن دے 30 بارے نہیں تے 30 بارے دے ترجمہ یاد کر لے ایک ایک ایت کر کے والنازعات غرقا والناشطات نشطا ہن مینوں دسو جس بندے دے دل اندر ترجمہ اتریا ہوئے اذا السماء فطرت جس بندے دے دل اندر ترجمہ اتریا ہوئے اذا زلزلت الارض زلزالها پھر اللہ پاک اس دل دی اندر شہوت نہیں رہن دیندے پھر اس دل دی اندر اللہ دنیا دی نجائز محبت نہیں رہن دیندے قرآن دوست بن جاؤ قرآن ڈیریاں بناؤ تیری بیٹی دی قرآن ڈیری ہوئے تیرے بیٹے دی قرآن ڈیری ہوئے تیری اپنی قرآن کاپی ہوئے اور تیسری بات ہے میرے پروگرام دیا ساریاں گلاں بھول جایا جے لیکن اللہ دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں تے کڑی نظر رکھو انہاں بچیاں نو آوارہ گھراں دے اندر نہ جان دیو انہاں بچیاں نو بے نماز دوستاں دے نال نہ بیٹھن دیو جنہ دیاں بیٹیاں کالجاں اندر پڑھ دیاں نے یونیورسٹیاں اندر پڑھ دیاں نے میں کہ دعا کرنا محبتنا میں کہنا اللہ انہاں دیاں عزتاں دی حفاظت فرما سارے بولو اللہ پاک انہاں دے مستقبل دی حفاظت فرما ورنہ ذمہ داران حضرت انجینئر ثاقب صاحب تشریف فرمانے ایک سروے دے مطابق اللہ دی عزت دی قسم بعض یونیورسٹیاں دے اندر چھدوں دا مخلوط تعلیم دا سلسلہ شروع ہو گیا ہے بالکل عشق مٹکے دیاں مشکاں کرائیاں جا رہیاں نے بغیرتی بے حیائی دیاں مشکرہ کرائیاں جا رہیاں نے سمجھ نہیں آندی ہے بچی کسے اپنی کزن اپنے کسے پیارے دے ولیمے تے آئی ہے یا یونیورسٹی اندر پڑھنا آئی ہے میں اس پروگرام دی وسادت دے نال اپنی قوم دی جوان بیٹیاں دی خدمت اندر گزارش کرانگا بیٹی اگر کالج اندر جانا مجبوری ہے یونیورسٹی اندر جانا مجبوری ہے بیٹا اگر بیچلر کرنا ضروری ہے ایم فل کرنا ضروری ہے پھر اپنی عزت شرم حیا نو بچانا بھی ضروری ہے بھائیاں دی عزت شرم حیا نو بچانا بھی ضروری ہے ماں باپ دی عزت شرم حیا نو بچانا بھی ضروری ہے سادگی دے نال کالج اندر جایا کر پردے دے نال کالج اندر جایا کر باہر صورت جڑی بات میں کرنی چاہنا اپنی اولاد نو بری سوسائٹی تو بچاؤ برے لوگاں تو بچاؤ بے نماز دوستان دے کولو بچاؤ میرے سامنے 38 کیس نے ایدہ بابا بھی تہجد گزار ایدہ باپ بھی تہجد گزار ایدی والدہ بھی جیدہ چیرہ کدی آسمان دے چند نے نہیں دیکھیا صرف اس نوجوان دا بیڑا گرک کر دیتا ہے بے نماز یارہ نے جگت باد یارہ نے دنیا دار یارہ نے اپنے بچیاں نو قرآن کرام دے کول بٹھاؤ نیکو کار لوگاں دے کول بٹھاؤ انہاں دے کولو دعا کراؤ اور دل دی اصلاح واسطے جڑی میں چوتھی بات بیان کی تھی یہ موت یاد کریا کر قبر یاد کریا کر رات میں جدو بستر تے لیٹنے نا لیٹ بند کر کے جدو ایتر کرسی پڑھنا ہے ادھر ذری قبر دا نقشہ بھی اپنے سامنے رکھ لیا کر موت دا نقشہ بھی سامنے رکھ لیا کر اور لیٹیا سوچ لیا کر این جی میں لیٹیا ہونا ہے تے انہوں نے میں قبرستان لے جانا ہے مٹی دے گڑے چھپا دینا ہے تے جا کے کسی نے دعا بھی نہیں کرنی پنجویں اور آخری گل سن لو لوگو اگر دل آندھی صلاح چاندے ہو یقین جنت اپنے دل اندر پیدا کر لو شوق جنت اپنے دل اندر پیدا کر لو اللہ دی جنت بن چکی ہے اللہ دی جنت سمر چکی ہے اللہ دی جنت تیار ہے اور اللہ دی جنت مومن بندیاں دا انتظار کر رہی ہے نوجوانہ زنا دی خاطر کتے جنت کھوٹی نہ کر لئی سود دی خاطر کتے جنت کھوٹی نہ کر لئی رشوت دی خاطر کتے جنت کھوٹی نہ کر لئی تیرے ملک دیاں عدالتاں دی اندر ججاں دی جو رپورٹ میرے سامنے میں تیرے ملک دیاں عدالتاں دی اندر 90% وکیلاں دی رپورٹ جو میرے سامنے میں اور تیرے تھانیاں دی اندر پولیس حضرات دی رپورٹ جو میرے سامنے میں اللہ دی قسم میں نو دے کتے بھی اسلام نظر نہیں ہوندا قدم قدم تے رشوت قدم قدم تے حرام قدم قدم تے ظلم دی پاسداری اور قدم قدم تے ظلم کیتا جا رہے ہیں آؤ میرے پیارے بھائیو دنیا دی چند منٹاں دی لذت دی خاطر اور انہاں ٹکیاں دی خاطر اللہ پاک دی جنت کھوٹی نہ کرو اگر چاہندے ہو نا دلان دی اصلاح ہو جائے سورۃ الرحمن دا ترجمہ پڑھ لو چاہندے ہو نا دلان دی اصلاح ہو جائے سورہ واقعہ دا ترجمہ پڑھ لو چاہندے ہو نا دلان دی اصلاح ہو جائے سورہ طہر دا ترجمہ پڑھ لو انشاءاللہ الرحمن انہاں پنجاں چیزاں دا خیال رکھو دعاواں پڑھ دے رہو قرآن دے دوست بنو نیک لوگاں دی مجلس اندر بیٹھو اپنی موت قبر جنازہ اور
اور کفن دفن انہاں چیزاں نو سیم دے سامنے رکھ کے یقین جنت پیدا کرو، انشاءاللہ تہاڈا دل ایک روشن چراغ بن جائے گا، پھر تانوں تنہائی اندر لطف آئے گا، پھر تانوں گھنٹے گھنٹے دے قیام نصیب ہون گے، پھر تانوں بیت اللہ دی تانگ نصیب ہوئے گی، پھر تانوں انشاءاللہ تنہائی دی تلاوت نصیب ہوئے گی، ورنہ دل انے کالے ہو گئے نے۔ سوچو ہاں ادھا سپارہ پڑھیا کنے مہینے ہو گئے نے، سپارہ کھڑیا کنے مہینے، حافظاں دے دل کالے ہو گئے نے، اللہ جاندا ہے 2.5 سال 3 سال حفظ کر کے اللہ دا قرآن پڑھائی بیٹھے نے۔ اے دلاں دے زنگال نے، اے دلاں دی بیماری ہے، اے دلاں دا شک ہے، اے دلاں دا ٹیڑھ پن ہے۔ اللہ دے حضور میں دعا کرنا، ذرا محبت نہ آمین کیا جے، اللہ ساڑھے سینے روشن فرما دے، پھر بولو اللہ ساڑھے سینے روشن فرما دے، اللہ پاک ساڑھے دلان نور و نور فرما دے۔ جو کچھ لکھیا ہے ویچ نصیب ساڑھے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑا کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، صدہ آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گدرے کی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا، اکو یاری کلے رب واڑی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔